دی نظر آئی ہے، لیکن تعجب ہویا کہ جسم دے اتے چادر وچوں ہلن والی کوئی چیز نظر نہیں پئی آوندی۔ آپ فرماندے نے جس ویلے میں اے ویکھیا ما ھذا الذی انت مشتمل علیہ، فرماندے نے وہ کی چیز ہے جڑی حضور نے اپنی کملی دے اندر چھپا کے رکھی ہوئی ہے۔ میرے آقا دی زبان کھلی، میرے آقا نے فرمایا فَإِذَا هُوَ حَسَنٌ وَحُسَيْنٌ عَلَىٰ فَخِذَيْهِ۔ زندہ آباد۔ فرماندے نے جس ویلے میں ویکھیا، جدو میں ویکھیا ہور کوئی نہیں، ایک حسن دوجا حسین۔ فرماندے نے جس ویلے میں ویکھیا دوواں شہزادیاں نو میرے آقا نے کملی دے تھلے چھپایا۔ آپ فرماندے نے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا ابنایا و ابنا ابناتی اللہم انی احبہما فاحب من یحبہما۔ اللہ اے کون کہہ رہا؟ میرے آقا نے ہاتھ چکے نے دعا کی تھی اللہ ذرا میرے والی محبت لے کے بہت چاس آئے گی۔ احبہما فاحب من یحبہما، فاطمہ اور علی، فاطمہ اور علی اور حسین و حسن، فاطمہ اور علی یا علی یا علی یا علی، فاطمہ اور علی اور حسین و حسن، فاطمہ اور علی اور حسین و حسن، مصطفیٰ کے گھرانے کی کیا بات۔ فرماندے نے کہ میں کی ویکھیا، میرے آقا نے فرمایا اللہم احبہما واحبہما واحب من یحبہما۔ فرمایا میری بیٹی دے بیٹے نے فرمایا میں انہاں نال پیار کرنا، یا اللہ جڑا انہاں نال پیار کرے گا تو بھی اودے نال پیار کر، جڑا انہاں نال پیار کرے گا تو بھی اودے نال، جیڑا انہاں نال پیار کرے فرمایا کہ تو او دے نال پیار کرنا ہے۔ اور اگے میرے آقا علیہ الصلوۃ حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ فرما دے، جو میں پہلے بیان کیتا کہ میرے آقا علیہ الصلوۃ والسلام شہزادیاں نو سنگ دے سن، اور میرے آقا علیہ الصلوۃ والسلام نے جدے کان دے وچ اذان دتی ہو کہ اس جان میں حسین سا زمین و آسمان
حسین سا کوئی نہیں، حسین سا کوئی نہیں۔ اللہ تعالیٰ کی حمد و ثنا تو بعد درود نبی پاک صاحب لولا جناب محمد مصطفیٰ احمد مجتبیٰ علیہ تحیت و ثنا دی پاک بارگاہ عالیہ دے اندر عاجزانہ مؤدبانہ غلامانہ تحفہ درود و سلام دا نظرانہ ہدیہ عقیدت محبت پیش کرنے تو بعد نہایت ہی واجب الاحترام معزز دوستوں، بزرگوں، بھائیوں، نوجوان ساتھیوں، قابل قدر وسعت واجب الاحترام ماں اور بہنوں اور طلعت اسپیکر ہی باندھے ہوں، چلو دوستوں بزرگوں سب السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ اللہ تعالیٰ نے فضل و کرم دے نال امام الانبیاء تاجدار بطحا صلی اللہ تعالی علیہ وسلم دے توسل دے نال اج دا جمعۃ المبارک جامعہ مسجد غوثیہ رضویہ اس دے اندر شروع ہوئے۔ اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ دے اندر دعائے خالق کائنات اپنے حبیب دے صدقے دے نال سب مسلمانوں نوں جمعۃ المبارک دی نماز ادا کرنے کی توفیق عطا فرمائے۔ حضرات محترم، اج 5 شعبان المعظم ہے اور اس مہینے کے حوالے دے نال اے جڑے 3 دن پچھلے گزرے نے 2 شعبان المعظم امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ تعالی علیہ آپ دا یوم وصال، یکم سیدہ طیبہ طاہرہ عابدہ سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا آپ دی یوم ولادت، اور 3 شعبان المعظم شہزادہ گل و کبار عاقب دوش مصطفیٰ نور دیدہ سیدنا علی المرتضیٰ کرم اللہ تعالی وجہہ الکریم، امام علی مقام حضرت سیدنا امام حسین پاک رضی اللہ تعالی عنہ آپ دا یوم ولادت ہے۔ 4 شعبان المعظم پیکر وفا صاحبزادہ سیدنا علی المرتضیٰ شہید کربلا عباس علمدار آپ دا یوم ولادت ہے۔ اج 5 شعبان المعظم ہن انہاں چ کوئی بھی ہستی ایسی نہیں کہ جہاں ذکر خیر نہ کیتا جائے۔ اپنے کول ایک جمعہ تے جہدے وچوں 15 منٹ لنਘ گئے تے پیچھے تقریباً 40 منٹ رہ گئے۔ بہرحال اللہ تبارک و تعالی تے اس جمعے دیاں فرمائشاں بھی کافی ساریاں، ہاں جی اس جمعے دیاں فرمائشاں بھی کافی ساریاں نے۔ اس جمعے دے اوتے نماز دی بھی فرمائش ہے کہ نماز دا موضوع بیان کرنا ہے۔ اچھا مزیداری دی گل یہ ہے کہ فرمائشاں کرن والےاں چ ایک بھی مسیتے نہیں آیا۔ مزیداری دی گل ہے اصل وچ انہاں نوں اے وی اساں تے پڑھنا جا کے ساڈا کیڑا دل لگنا، زور تو لگنا قاری صاحب نے۔ میں او جڑیاں 4-5 فرمائشاں نے او ساری کتاباں چوک کے لینا وی جڑا پہلے آیا ادھر نوں دب دیاں تے انہاں چ ایک بھی نہیں آیا۔ ہن دسو میں کی کراں؟ اللہ پاک اپنے حبیب دے صدقے دے نال سانو حق کہن دی اور تانوں سن کے حق دے اوتے عمل دی اللہ تعالیٰ توفیق عطا فرمائے۔ اسی اللہ تعالیٰ دے فضل و کرم دے نال اہل سنت و جماعت حنفی بریلوی تو امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ تعالی علیہ تو میں اپنی بات نو شروع کردا تاکہ تانوں یہ پتہ لگ جائے کہ اسی حنفی ہاں تے ساڈا امام جس دے اسی مقلد ہاں جدی اسی تقلید کرنے ہاں وہ امام کون سی تے کس شان دا مالک سی۔ اسی ایویں نہیں منتے کسی گل تو منتے۔ حضرت امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ تعالی علیہ آپ 80 ہجری دے اندر کوفہ دے اندر پیدا ہوئے اور آپ کا جڑا اصل نام ہے اووے نعمان اور جو آپ دی کنیت ہے اووے ابو حنیفہ اور آپ کا لقب ہے امام اعظم۔ اور
حضرت امام اعظم ابو حنیفہ رحمت اللہ تعالی علیہ آپ دے دادا جان انہاں دا نام بھی نعمان ہے. جس وقت وہ اسلام کے اندر داخل ہوئے نبی پاک علیہ الصلوۃ والسلام کا کلمہ پڑھیا, حضور علیہ الصلوۃ والسلام دی غلامی کے اندر آ گئے. حضرت امام اعظم ابو حنیفہ رحمت اللہ تعالی علیہ دے والد گرامی جدوں پیدا ہوئے نا انہاں دا نام سی ثابت. امام اعظم ابو حنیفہ دے والد دا نام سی ثابت. جدوں وہ پیدا ہوئے نا تے حضرت امام اعظم ابو حنیفہ دے دادا جان حضرت نعمان اپنے پتر ثابت نو لے کے مولا علی دی بارگاہ میں گئے. مولا علی دی بارگاہ دے اندر گیا. سیدنا علی المرتضی کرم اللہ تعالی وجہہ الکریم, اور جس وقت انہوں نے خدمت اندر پیش کیتا تو سیدنا علی المرتضی کرم اللہ تعالی وجہہ الکریم نے حضرت ثابت واسطے اور انہوں دی نسل دے وچ جڑے آن والے سن انہوں دے واسطے دعا فرمائی. انہوں نے انہوں دے واسطے دعا فرمائی. اور حضرت امام اعظم ابو حنیفہ رحمت اللہ تعالی علیہ دے پوتے جنہاں دا نام ہے حضرت اسماعیل بن حماد, وہ فرماتے ہیں کہ جدوں میرے دادا جان انہاں دے دادا جان اپنے یعنی کہ بیٹے نو حضرت امام اعظم ابو حنیفہ دے اے پوتے نے حضرت اسماعیل بن حماد یہ روایت کرتے ہیں, بیان کرتے ہیں کہ میرے دادا امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ تعالی علیہ دے دادا جان اپنے بیٹے ثابت نو لے کے مولا علی دی بارگاہ دے وچ گیا تو مولا مرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ آپ نے ساڈے خاندان دے واسطے دعا فرمائی. فدعا له بالبرکۃ فیہ وذریتہ ونحن نرجو من اللہ ان یکون قد استجاب اللہ ذلک لعلی بن ابی طالب. اللہ تبارک و تعالی نے بارگاہ کے اندر دعا کی تھی. مولا مرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ نے کہ یا اللہ پاک یہ جڑی نسل ہے انہاں دے وچوں آن والی جڑی اولاد ہے یا اللہ پاک انہاں نو ہدایت دا رستہ عطا فرما اور انہاں دے علم دے اندر برکتاں عطا فرما. بڑی قابل غور بات ہے, بڑی توجہ طلب بات ہے کہ مولا مرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ دی دعا دا اثر ایسا ہویا کہ آج تقریباً 1300 سال امام اعظم ابو حنیفہ رحمت اللہ تعالی عنہ دنیا تو پردہ فرمایا گزر چکے نے, لیکن انہاں دے علم دا ڈنکا اج بھی دنیا دے تے ہویا. یہ مولا مرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ آپ دی دعا دا اثر. اور تقریباً بعض علماء کرام نے یہ لکھا ہے کہ آپ دا شمار تابعیاں دے اندر ہے اور 26 تو زیادہ صحابہ نے جنہاں دی آپ نے زیارت کی تھی امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ تعالی علیہ, اور بعض نے یہ کہا ہے کہ تقریباً 8 نے جنہاں دی زیارت آپ نے کی تھی. اور آپ دے متعلق آخری بات, کیونکہ اتنی وضاحت یہ میں نہیں کر سکتا, اگے بھی چلنا ہے, صرف تمہیں یہ پتہ ہونا چاہیے کہ اسی جس امام دے پیروکار ہاں, جس امام دی اسی تقلید کرنے ہاں, ساڈا وہ امام کس شان دا مالک ہے. یہ نہ ساڈے واسطے بڑا کہ جنوں دعا مولا علی دی ہوے, بس ساڈے واسطے اس تو اوتے ہور کوئی نہیں, ساڈے واسطے بڑی بڑی سن. پھر وہ علی المرتضی لاہور دی سرزمین دے اوتے علی حجویری آپ اپنی کتاب کشف المحجوب شریف کے اندر لکھتے ہیں کہ میں ایک دن حضرت سیدنا بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ دے مزار تے حاضر ہویا, سرانے والے پاسے آپ فرماندے نے کہ میری اکھ لگی, میں خواب دے اندر ویکھیا کہ کریم آقا صلی اللہ تعالیٰ علیہ وسلم تشریف لے کے آئے نے, رات دے صحابہ بھی نال نے. ایک بزرگ ہے جڑا حضور دی گودی وچ کھیلدا پیا,
فرماتا نے جب میرے آقا تشریف لے گئے تو میں دوڑیا، میں جا کے سرکار دے قدماں نوں بوسا دیتا تے میں عرض کی حضور ذہن دے وچ خیال آیا کہ کون ہے جن نال سرکار پیار میں کرتے ہیں، محبت میں فرماندے نے. تو میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا علی حجویری یہ جڑا میری گودی دے وچ کھیلدا پیا نا یہ تیرا امام ہے، تیرا امام ہے. حضرت داتا علی حجویری رحمۃ اللہ تعالی علیہ تقلید دے اندر ساڈے تواڈے پیر بھائی آپ نے بھی تقلید امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ تعالی علیہ اور انہاں دے مقلد نے سوائے حضور غوث پاک تو باقی جتنے بھی اولیاء اللہ بزرگان دین گزرے نے سب امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ تعالی علیہ دی تقلید کرنے والے. ایتھے میں ایک ہور بات عرض کردے ہاں، ذرا توجہ نال تسی سنو کہ او امام نے امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ فقہ دے امام اور امام مالک، امام شافعی، امام احمد بن حنبل رحمۃ اللہ تعالی علیہ جو آپ کو مقام اور مرتبہ حاصل ہے. امام نسائی، ابو داؤد، امام ترمذی، حضور غوث پاک رضی اللہ تعالی عنہ اور بڑے بڑے ایسے اللہ دے بڑی اور محدث گزرے نے کہ جنہاں نے اپنے آپ کو فقیہ ہونے کا دعویٰ نہیں کیا. آپ نے اس طریقے کے نال مسئلے جڑے نے سلجھا کے رکھ دیتے کہ انسان کی حیرت دنگ رہ گئے. آپ حج کرنے واسطے امام جعفر صادق رضی اللہ تعالیٰ عنہ دے نال ملاقات ہوئی. بعض وچ اس طرح بھی ذکر ہوتا ہے کہ امام باقر دے نال ملاقات ہوئی. تے پھر سڑن والے حاصل کرنے والے یہ نہیں کہ اج اس وقت تے بھی آ کسی نے کہا کہ سرکار دا بندہ جڑا نا یہ سرکار دی حدیث تو قیاس تو کام لیندا، اپنی مرضی کرتا، قرآن حدیث تے عمل نہیں کرتا. تو امام جعفر صادق رضی اللہ تعالیٰ عنہ نے آپ کو بلایا، فرمایا تو بندہ جڑا اپنے قیاس تو کام لینا. عرض کی حضور اگر اجازت ہوئے تو میں ایک سوال پوچھ سکتا؟ فرمایا پوچھو. کیا یہ دسو کہ عورت دا حق زیادہ ہے کہ مرد دا حق زیادہ ہے؟ توجہ ہے گل، عورت دا حق زیادہ ہے کہ مرد دا حق زیادہ ہے؟ آپ نے فرمایا، امام جعفر صادق رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا کہ عورت دا حق مرد دی نسبت عورت دی نسبت مرد دا حق زیادہ ہے. مرد حاکم ہے، عورت محکوم ہے. آپ نے فرمایا عرض کی کہ حضور اگر پھر میں قیاس تو کم لیندا تو پھر دو حصے عورت دے ہونے چاہیے کیونکہ عورت مظلوم ہے، مرد تے کئی حاکم ہے. ٹھیک ہے، لیکن مرد نو اللہ پاک نے حاکم بھی بنا دیتا، حصے بھی انہیں دو رکھ دیتے تے عورت دا حصہ ایک. کیا جے اگر اپنی مرضی نال میں کام کردا تے پھر قرآن حدیث دے فیصلے دے خلاف چلدا تے پھر میں مرد دے دو حق جڑے نے انہاں نوں ختم کر کے عورت دے دو حق رکھ دیندا کیونکہ عورت مظلوم ہے، مرد حاکم ہے. لیکن میں اپنے قیاس تو کام نہیں کیتا، کام او کیتا جو اللہ دا قرآن تے مدینے والا دا فرمان ہے. دوسرا حضور دسو کہ پیشاب زیادہ پلید ہے کہ یا منی زیادہ پلید ہے؟ امام جعفر صادق رضی اللہ تعالیٰ عنہ نے کیا کہ پیشاب زیادہ پلید ہے. نہیں، پیشاب زیادہ پلید ہے. امام جعفر صادق رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا کہ پیشاب زیادہ پلید ہے. تو امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ تعالیٰ علیہ نے عرض کی تھی حضور اگر پھر میں اپنے قیاس تو کام لیندا تے پھر پیشاب تے غسل فرض ہونا چاہیے سی، منی تے فرض نہیں ہونا چاہیے. غسل منی تے حالانکہ وہ زیادہ پلید نہیں، پیشاب دی نسبت زیادہ پلید ہے. لیکن فرمایا کہ اگر میں اپنے قیاس تو کام لیندا، قرآن حدیث دے اوتے عمل نہ کردا تو پھر اودے تے پیشاب دے اوتے غسل فرض ہوندا. لیکن ایتھے جدوں بندے دے جسم دے وچوں منی خارج ہوندی ہے اس وقت بندے تے غسل فرض ہوندا. تو جس وقت آپ نے دیکھیا تو امام جعفر صادق رضی اللہ تعالیٰ عنہ نے اپنے سینے دے نال لگایا اور آپ فرماندے نے آپ دے جب کسی نے پوچھا امام جعفر صادق رضی اللہ تعالیٰ عنہ دے متعلق، امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ دے کولوں کسی نے پوچھا کہ حضور تہاڈی عمر کتنی ہے؟ آپ نے فرمایا میری 2 سال عمر ہے. کتنی عمر ہے؟ 2 سال. نے کہا حضور 2 سال عمر کیویں ہو سکتی؟ فرمایا 2 سال میں اہل بیت دی غلامی وچ رہیا تے جڑے 2 سال میں اہل بیت دی غلامی وچ رہیا امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ تعالی فرماندے نے کہ میں اپنی وہی 2 سال عمر گنا.
کہ امام جعفر صادق رضی اللہ تعالیٰ عنہ دی بارگاہ دے وچ رہے۔ تو اے شان ہے، اے مقام ہے امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ تعالی علیہ۔ اور فقہ کے جتنے بھی امام نے، امام شافعی رحمۃ اللہ علیہ نے مالکیاں دے امام مالک رحمۃ اللہ تعالی علیہ تو پوچھیا کہ تسی یہ دسو کہ امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ نو تسی ویکھیا تو انہاں دے علم دا کی مقام ہے؟ آپ نے فرمایا امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ فقہ دے او امام نے کہ آپ نو اللہ پاک نے اینا علم عطا فرمایا سی کہ اگر کسے پتھر دے متعلق بھی کہہ دیندے کہ اے پتھر سونے دا ہے تے آپ نے اینیاں کو دلیلاں پیش کر دینیاں سی کہ وہ پتھر ہی سونے دا بن جائے۔ اینی شان اینا مقام عطا فرمایا اللہ پاک نے۔ حضرات محترم، اے سارے موضوع جڑے نے نا تھوڑے تھوڑے مکس کر کے چلانے نے۔ اے تو تھوڑا جا اگے چلیے کہ امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ تعالی علیہ تیرے علم دی اے شان ہے جنہ واسطے مولا علی دعا فرمان، جنہ دے باپ مولا علی دعا دے تے وچوں پتر امام اعظم ابو حنیفہ پیدا ہوئے جیڑا فقہ حنفی دا امام بن جائے، جدے پیچھے جدے باپ نو مولا علی دعا دے تے وچوں بیٹا پیدا ہو کے فقہ دا امام بن جائے، حنفیاں دا امام بن جائے، امام اعظم ابو حنیفہ بن جائے تے جے مولا علی دی دعا دے وچ نہ سرے کہ فقہ دا امام پیدا ہو سکتا ہے تے شہید کربلا امام حسین دی شان دا کیا مولا علی دے پتر نے 3 شبان المعظم اور بعض دے وچ 5 شبان المعظم کہ امام حسین رضی اللہ تعالی عنہ آپ دی ولادت با سعادت ہوئی۔ جس وقت آپ دنیا دے اوپر تشریف لے کے آئے تو نبی پاک علیہ الصلوۃ والسلام کو پتہ چلیا، صحابہ فرماندے نے اساں کئی واراں ویکھیا حضور نو کہ حسنین کریم مینوں میرے آقا سونگدے سن۔ ایک بات میں عرض کر دیا آپ احباب دی خدمت دے اندر، اس بات نو توجہ نال سن لو تے ذہن دے وچ بٹھا لو کہ اگر صحابہ دے وچوں کسے تے ماڑا وقت آ جائے تے انہاں تے زکات حرام نہیں، صدقہ حرام نہیں، وہ کھا سکتے ہیں، لیکن ایتھے جڑا بھی ماڑا وقت آ جاوے نا اہل بیت دے افراد نہ صدقہ کھا سکتے ہیں نہ زکات کھا سکتے ہیں۔ اے گل اپنے ذہن دے وچ بٹھا لو۔ اسی نا ایک دن گیا ایک جگہ دے اوتے، اوتھے ایک بندہ پیسے بانٹ رہا سی رمضان شریف دے مہینے دے اندر، روزیاں دے مہینے دے اندر ایک بندہ پیسے بانٹ رہا سی، 1000 روپیہ فی گھر نو دے رہا سی، بیبیاں بھی بیٹھیاں، اسی بھی اتنے بیٹھے سانو کو ہور کام سی، میں صدقے دے پیسے لین نہیں سا گیا، مطلب تاڑے ذہن چاہے بھی قاری صاحب بھی اتنے بیٹھے سی، میں پیسے لین نہیں سا گیا، میں ہور کام سی۔ اس بندے نال انہیں کیوں بٹھایا، آخر دے اوتے ایک بندہ آیا، انہیں آ کے گل کی کہ بابا بیٹھا سی، بابا بھی نہیں سی تو جوان بھی نہیں سی، انہیں اس بندے نو کیا انہوں جڑا پیسے بانٹ رہا بھی وہ ذات دا نائی ہے راجا، سمجھ آئی گل دی تے او جڑا اے اللہ پاک دی عطا جنوں اللہ دے دے، ہاں جی اللہ پاک دی عطا، اے کوئی نہیں گل ہے کہ کیڑا ونڈن والا تے کیڑا لین والا۔ اوتھے ایک بندے نے تعارف کروایا، نے کہا جی جڑا اے بندہ بیٹھا ہے نا اے بندہ سید صاحب ہے تے اینوں بھی حصہ دیو، تے سید صاحب نے بھی ہاتھ اگے کر دیتا، میں نہ رہا گیا کیونکہ ساڈے دل وچ اہل بیت دی محبت ہے، تے پھر میں انج مولوی بھی ساں زبان نہیں کھلوندی، میں کہا جناب اے سید تے نہیں کمیار ضرور ہو سکتا پر سید نہیں ہو سکتا۔ میں بڑی کوڑ لگی اس بابے نو بھی تے دین والے نو بھی تے اوتے سارے بیٹھے نو بھی، بڑا لتھا مولوی نے ایڈا وڈا بکواس کر دیتا، سمجھ آئی گل دی۔ میں کہا میں حدیث سنانا، میں تے تانوں حدیث پیش کرنا،
امام حسین پاک رضی اللہ تعالیٰ عنہ نے 7 سال 7 مہینے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی صحبت پائی ہے. بچپن دا عالم امام علی مقام امام حسین پاک رضی اللہ تعالیٰ عنہ کھجوراں دی ایک ٹوکری آئی صدقے دی. نواسہ رسول اتھے تشریف فرما نے ایک کھجور چکی چک کے منہ چ رکھ لئی. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے انگل پا کے کھجور منہ دے وچوں باہر کڈ دیتے تے پوچھن والیاں نے پوچھیا حضور ایک کھجور سی کھا لی. فرمایا تسی نہیں جانتے کہ اہل بیت دے اوتے اللہ تبارک و تعالیٰ نے اس چیز نو حرام کر چھڑیا. اگر بچے سن کھا لیا سی کی رج ہو گیا سی, لیکن فرمایا نہیں اے دنیا دے مال دی میل کچیل ہے تے اللہ تبارک و تعالیٰ نے اہل بیت نو اے مقام عطا فرمایا ہے کہ اہل بیت نو اللہ پاک نے طیب اور طاہر دنیا دے اوتے بھیجے. اللہ پاک نے اس چیز تو انہوں نے پاک فرمایا. پتہ چلیا کہ اہل بیت دا فراد ہوئے اپنے آپ کو سید اخباندہ ہوگا نہ وہ صدقہ کھا سکتا ہے نہ زکاة. یہ اللہ پاک نے انہاں تے حرام کر چھڑیا. یہ تو بڑی کوئی مصیبت ہے کہ کربلا تو واپس سیدہ زینب آپ دے کولے کو بی بی آئی. انہوں نے کہا کہ میں کچھ روٹیاں نے دودھ دے کچھ کپڑے نے کچھ پیسہ میں نظرانہ پیش کرنا چاہنے. جدو آپ دے کول آیا فرمایا لے کے کون آیا؟ کہنے والے نے عرض کی تھی کہ سجدہ فلاں عورت فرمایا انہوں سامنے لے گیا. اچھا اتنے بھوک نہیں سی؟ بولو تو صحیح یار. بھوک ہے سی, بے وطنی بھی سی, پردیس بھی سی, مصیبت بھی سی, لاشاں بھی سی تے اپنا بھی کوئی نہیں. اگر اتنے یہ معاملہ نہ بھی ہوندا تو کوئی فرق پہ چلا سی, پر نہیں. فرمایا کون لے کے عرض کی جی وہ فلانی مائی فرمان لے کے آؤ سامنے. اماں کی ہے یہ تھوڑیاں جی کھجوراں نے دودھ دے تھوڑیاں جی سکیاں روٹیاں نے کپڑے نے پیسے نے میں پیش کرنا چاہنی. فرمایا تو دینی پئی ہے کہ کوئی اور نے کہا جی میری مالکہ ہے اہل بیت دی منن والی ہے. کہہ دو سبحان اللہ. میری مالکہ نے اہل بیت دی منن والی انہوں پتہ لگا کہ سجدہ دا قافلہ گزر رہا تے مینوں انہیں دے کے بھیجا تے میں نظرانہ لے کے آ گئی. اگر قبول فرما لو تو مہربانی ہو جائے گی. فرمایا پہلا جا پوچھ کے آ کہ کدے صدقہ تے نہیں, پہلا گاں ہو جا کے پوچھ کے آ کہ کدے صدقہ تے نہیں ہے. انہیں عرض کی کہ سرکار اے صدقہ تے چلو مصیبت دے وقت پریشانی دے وقت جڑا وے اے لین دا حکم ہے وے. فرمایا لوکاں واسطے وے اہل بیت دے افراد واسطے نہیں. اگر ہدیہ ہے تے قبول کیتا, اگر صدقہ ہے تے لے جا. اہل بیت دے اللہ نے صدقے نو حرام کر چھڑیا. اگر صدقہ ہے تے پھر انہوں لے جا. اے نہیں سانو چاہیے. پر اج کل دے بیلی ٹھوکی پھرندے نے سارا کچھ. تے جے اسی گل کر دئیے تے لوکی جاندے نے ہیں مولوی ساڈا سنیاں دا, پر کدی کدی پاسا وہابیاں دا بھی مار جاندا ہیں. او چلیا تو اہل بیت دی شان نو سمجھدا ہی نہیں, تینوں پتہ ہی نہیں کہ اہل بیت نو اللہ پاک نے کی مقام عطا فرما چھڈیا. آؤ تے مسلمان بھائیو ذرا توجہ دے نال حضور دا کلمہ پڑھنے والے اللہ تبارک و تعالیٰ نے میرے کریم آقا صلی اللہ تعالیٰ علیہ وسلم نو اے شان عطا فرمائی ہے, اے مقام عطا فرمایا ہے. خالق کائنات نے قرآن کے اندر ارشاد فرمایا, فرمایا کلا اسألکم علیہ اجرا الا المودۃ فی فرمایا میں کسی چیز دے اتے بھی تواڈے کولوں کوئی اجر نہیں منگدا. ہاں صرف ایک گل حضوروں کی, فرمایا میرے قریبیاں دے نال پیار کریا, میرے قریبیاں دے نال پیار کریا جے, میرے حسن دے نال پیار کریا جے, میرے حسین دے نال پیار کریا جے. کرم کے شیانے کی کیا بات ہے, کرم کے آشیانے کی کیا بات ہے, کرم کے
بات ہے کرم کے آشیانے اگر آندا تے محبت دے نال تسی بھی مل کے پڑھ لو تہاڈی بھی حاضری ہو جائے گی کرم کے آشیانے کی کیا بات کرم کے آشیانے کی کیا بات اللہ اکبر کبیرہ امام علی مقام حضرت سیدنا امام حسین پاک رضی اللہ تعالیٰ عنہ دنیا دے اوتے تشریف لے کے آئے نے حضرت امام الانبیاء تاجدار بطحا صلی اللہ تعالیٰ علیہ وسلم مشکات کے اندر حدیث پاک موجود ہے حضرت سیدہ ام الفضل حضرت سیدنا عباس رضی اللہ تعالیٰ عنہ دی بیوی میرے آقا دی چچی آپ فرمان دیا نے میں ایک دن بارگاہ امام الانبیاء کے اندر حاضر حاضر ہو کے عرض کر دیا نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فدا کا بھی و امی سونیا انی رائیت حلما منکر اللیلتا قال وما ہوا قالت انہو شدید قال وما ہوا قالت رائیت کانا قطعت من جسدک قطعت ووضعت فی حجری فقال رسول اللہ صلی اللہ علیہ وسلم رأیت خیرا تلد فاطمة انشاء اللہ غلاما یکون فی ہجرک عرض کر دیا نے سونیا ماں زاغ دے کاجل والیا ودوحا دے چہرے والیا میں راتی عجیب خواب ویکھیا میرے آقا نے فرمایا چاچی کی خواب ویکھیا عرض کر دیا نے سونا خواب ویکھیا تواڈے جسم دا ایک ٹکڑا میری گودی وچ رکھیا فرمایا چاچی خواب ایڈا پریشان ہون والا نہیں بلکہ اللہ میری فاطمہ نو حسین عطا فرمائے اللہ میری فاطمہ نو بیٹا عطا فرمائے گا اور وہ میرے جسم دا ٹکڑا ہوئے گا جڑا اللہ پاک نے تیری گودی وچ رکھ چھڑیا میرے جسم دا ٹکڑا ہے گا جڑا اللہ نے جڑا تیری کنو ٹکڑا کیا حضور نے امام علی مقام نو اپنے جسم دا ٹکڑا میرے گولڑے دے تاجدار فرماندے نے لہموں کا لہمی جسم کا جسمی کچھ فرق نہیں ماں بین پیا فرمایا اپنا جسم کیا اپنے جسم دا حصہ کیا بلکہ ایتھوں تک نہیں فرمایا انفسنا و انفسکم انفسنا و انفسکم فرمایا میری جان ہے میں دی جان اے میری جان ہے اور میں ایدی جان ہوں پھر اسی کیوں نہ کہیے کرم کے آشیانے کی کیا آپ کے آستانے کی کیا بات ہے فاطمہ اور علی فاطمہ اور علی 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 فاطمہ علی اور حسین و حسن فاطمہ علی اور حسین و حسن ایتھے میں ایک اور حدیث پاک پیش کرتا جاواں ترمذی دے اندر حدیث پاک موجود ہے ترمذی دے اندر حضرت اسامہ بن زید رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ایک دن رات دا ویلا میں آقا علیہ الصلوۃ والسلام دے دروازے
دروازے دے گیا میں جا کے دروازے دے دستک دیتی کریم آقا صلی اللہ تعالی علیہ وسلم آپ اپنے گھر دے وچوں باہر تشریف لے کے آئے نے آپ فرماندے نے جدوں میں ویکھیا فخرج النبی صلی اللہ علیہ وسلم وهو مشتمل على شيء لا ادري ما ہوا سرکار اس حالت وچ باہر تشریف لے کے آئے نے میرے آقا نے اپنے جسم دے اوتے کملی اوڑھ رکھی ہے اور فرماندے نے انج لگدا ہے جویں چادر دے وچوں کوئی چیز ہلدی نظر آئی ہے کوئی چیز حرکت کردی نظر آئی ہے لیکن تعجب ہویا کہ جسم دے اوتے چادر وچوں ہلن والی کوئی چیز نظر نہیں پئی اوندی آپ فرماندے نے جس ویلے میں اے ویکھیا ما ھذا الذی انت مشتمل علیہ فرماندے نے وہ کی چیز ہے جڑی حضور نے اپنی کملی دے اندر چھپا کے رکھی ہوئی ہے میرے آقا دی زبان کھلی میرے آقا نے فرمایا فَإِذَا هُوَ حَسَنٌ وَحُسَيْنٌ عَلَىٰ فَخِذَيْهِ زندہ آباد فرماندے نے جس ویلے میں ویکھیا جدوں میں ویکھیا ہور کوئی نہیں ایک حسن دوجا حسین فرماندے نے جس ویلے میں ویکھیا دوواں شہزادیاں نو میرے آقا نے کملی دے تھلے چھپایا آپ فرماندے نے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا ابنایا و ابنا ابناتی اللہم انی احبہما فاحب من یحبہما اللہ اے کون کہہ رہا میرے آقا نے ہاتھ چکے نے دعا کی تھی اللہ ذرا میرے والی محبت لے کے بہت چاس آئے گی احبہما فاحب من یحبہما فاطمہ اور علی اور حسین و حسن فاطمہ علی یا علی یا علی یا علی فاطمہ علی اور حسین و حسن فاطمہ علی اور حسین و حسن مصطفیٰ کے گھرانے کی کیا بات فرماندے نے کہ میں کی ویکھیا میرے آقا نے فرمایا اللہم احبہما واحبہما واحب من یحبہما فرمایا میری بیٹی دے بیٹے نے فرمایا میں انہاں نال پیار کرنا یا اللہ جڑا انہاں نال پیار کرے گا تو بھی اودے نال پیار جڑا انہاں نال پیار کرے گا تو بھی اودے نال جیڑا انہاں نال پیار کرے فرمایا کہ تو او دے نال پیار کرنا ہے اور اگے میرے آقا علیہ الصلوۃ حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ فرما دے جو میں پہلے بیان کیتا کہ میرے آقا علیہ الصلوۃ والسلام شہزادیاں نو سنگ دے سن اور میرے آقا علیہ الصلوۃ والسلام نے جدے کان دے وچ اذان دتی ہوگی مسجد نبوی دا ممبر امام الانبیاء تشریف فرمانے میرے آقا علیہ الصلوۃ والسلام اچھا پھر دیکھو یہ جنیاں روایتاں تواڈے سامنے بیان کیتیاں جا رہی ہیں یہ بیان کرنے والے کون نے صحابہ
کیوں جی بشارت صاحب صحابہ بیان پہ کرتے ہیں تے جے ٹھڈے چ کوڑ ہوے استغفر اللہ یاد باللہ تعالی تے کون چلیا شان بیان کردا ہے ایک بڑی تسی روایت سنتے ہو نا کہ علی دا چہرہ ویکھنا عبادت ہے منتے ہو کہ نہیں منتے مولا علی دا چہرہ ویکھنا عبادت ہے اسی بھی بیان کرتے ہیں مسیر بھی بیان کرتے ہیں 6 پوڑیاں والے ممبر تے بھی بیان ہوندا 3 والے تے بھی بیان ہوندا سمجھ آئی جی گل جتھے کسی نے داد دینی اتنے بھی بیان ہوتا تے جتھے سارے داد دینی اتنے بھی بیان ہوتا ہاں جی چھیڑنا نہیں اسی کسی نے میں صرف اپنا نقطہ پیش کرنا ہے ہاں اگر غلط ہوا گے تو جواب دیاں گے تے جے صحیح ہوئے پھر مان لیا جی جے گل غلط ہوئے تو میں جواب دے تے جے گل صحیح ہوئے تو پھر مان لیا جی مولا علی دا چہرہ ویکھنا عبادت یہ بیان کرن والے نوں پوچھی تینوں کیا دسیا میں بیان کراں میرے تو پوچھ کوئی اور بیان کرے اوندا کول پوچھ اونوں کہہ دس علی دا چہرہ ویکھنا عبادت تینوں کنے دسیا اے گل تینوں کوئی نہیں دسے گا صرف او دسے گا جیڑا حسینی ہوئے گا سارے نہیں ساریاں دی گل نہیں کردا سارے نہیں حسینی خبردار کوئی کہے کہ میں حسینی ہاں اپنے آپ کو حسینی کہہ کے تے ابو بکر صدیق دا گلہ کرے حسینی نہیں کہے حسینی تے عمر فاروق دا گلہ کرے نانا حسینی نہیں کہے حسینی تے حضرت عثمان غنی دا گلہ کرے وہ حسینی نہیں ہو سکتا ہووے حسینی مولا علی دا گلہ کرے حسینی نہیں ہو سکتا ہووے حسینی تے حضرت امیر معاویہ دا گلہ کرے حسینی نہیں ہو سکتا حسینی ہووے جیڑا 5 نوں بھی مندا ہے 14 نوں بھی مندا ہے 11 نوں بھی تے 12 نوں حسینی ہووے جیڑا انہاں نوں بھی مننے تے انہاں نوں بھی مننے 11 نوں بھی مننے تے 12 نوں بھی مننے او حسینی سمجھ او ایک پاسے دی روٹی چھڑ جاندی ہے بات سمجھ جا رہی اونوں کا دس او دے سر تے قرآن رکھ ایویں ہی آندے نے کہ نہیں یہ پکڑ قرآن اس کے سر پر رکھ مولوی سے پوچھ میں کہنا پھڑ قرآن تے دے سر تے رکھ انہوں کا دس مولا علی دا چہرہ ویکھنا عبادت تینوں کہیں دسیا نہیں دسے گا میں دسنا ایک گل کنے بیان کی تھی اے مومنہ دی ماں حضرت ابو بکر صدیق دی بیٹی میرے آقا دی بیوی مومنہ دی ماں معاشد صدیقہ نے بیان کی تھی ایک گل مومنہ دی امی جان نے بیان کی تھی کہ میرے آقا نے فرمایا علی دا چہرہ ویکھنا عبادت ہے جن نے بیان کی تھی انہوں تو مندا نہیں تے انج تینوں عبادت دا ثواب لب جائے گا عبادت دا ثواب انہوں لبے گا جیڑا مومنہ دی امی جان نو منے گا تے جیڑا مومنہ دی امی جان نو منے گا پھر او اس گل نو منے گا تے جدوں اس گل نو من کے علی دا چہرہ ویکھے گا تے پھر عبادت دا ثواب مل جائے گا پھر وہ اس گل نو ویکھے تے صحیح پھر دسو یہ گلاں بغض نال ہوندیاں نے یہ گلاں حسد نال کیتیاں جاندیاں نے چلیا نہیں اپنے عقل دا علاج کرائے گلاں محبت نال کیتیاں جاندیاں نے یہ گلاں پیار نال کیتیاں جاندیاں نے جتھے بغض ہوے اوتھے جڑیاں گلاں یار کدی شریک نے بھی شریک دی تعریف کیتی ہیں تسی کسے نو پیالی نہ لنگن دیو بننا نہ لنگن دیو تے تسی تے تعریف تے پھر پوری کردے ہو پتہ لگا اتھے جدی گل ہی کوئی سمجھ آئی بات تو آپ آؤ حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے ایک دن امام الانبیاء تاجدار بطحا صلی اللہ تعالیٰ علیہ وسلم آپ ممبر دوتے جلوہ کر یار کو پو بول پو سارے سبحان اللہ نبی پاک علیہ السلام حضرت انس بن مالک حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ راوی نے کہ نبی پاک علیہ السلام حضرت امام حسن اور امام حسین دے نال اس قدر محبت فرماتے سن کہ حضور علیہ السلام دے کولوں پوچھیا کہ اہل بیت دے وچوں سب تو زیادہ تسی کدے نال محبت فرماندے ہو
پوچھا میرے آقا علیہ الصلوۃ والسلام دے کولو سئل رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایو اہل بیتک احب الیک قال الحسن والحسین وکان یقول لفاطمہ ادعی ابنی فیشمہما ویضمہما الی. فرماندے نے کہ حسن حسین دے نال میرے آقا علیہ الصلوۃ والسلام انی محبت کردے نے. آپ فاطمہ الزہرا سلام اللہ علیہ فرماندے آپ حضرت سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہ نو فرماندے نے میرے دوواں بیٹیاں نو لے کے آؤ, امام حسن نو لے کے آؤ, امام حسین نو لے کے آؤ. آپ فرماندیاں نے سرکار نے بلا کے دوواں شہزادیاں نو اپنے سینے دے اوتے لٹا لینا, پھر انہاں دے جسم نو سنگنا شروع کر دینا. اپنے جسم دے اوتے لٹانا اور انہاں نو سنگنا, انہاں نال پیار کرنا. ان الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ. فرمایا اے میرا حسن اے میرا حسین جنتی نوجواناں دے سردار. اللہ حضرت عظیم البرکت مجدد دین و ملت آمات نو دساں اہل سنت کیویں اہل بیت دی شان بیان کردے نے. ساڈے بریلی دے تاجدار اللہ حضرت امام احمد رضا فاضل بریلی رحمت اللہ تعالی علیہ آپ دی کلام اٹھی, آپ دی آواز آئی, فرماندے نے خون خیر رسول سے ہے جن کا خمیر. خون خیر الرسول سے جن کا خمیر, ان کی بیلوں سے دن پہ لاکھوں سلام. مصطفیٰ جان رحمت. اگلا بڑا قابل غور جملہ ذرا توجہ دے نال. او بندہ جڑا جاگدا بیٹھا ہوے گا او اس جملے نو سنے گا اور او اس جملے نو سمجھے گا اور اسے بندے نو یہ جملہ ہضم ہوے گا. بریلی دے تاجدار نے کمال دی ترجمانی کی تھی. آپ فرماندے نے آب تطہیر سے جن کے پودے جمے. انج بریلوی بیان کرتے نے شان اہل بیت, انج سنی حسین دا ذکر کرتے نے, انج ساڈے اکابرین نے اہل بیت دی شان بیان کیتی ہے. قیامت تک او جام نہیں سکدا جڑا سنیاں تو ود کے ذکر اہل بیت بیان کر سکدا. اے جملہ تے غور کر, اے جملہ کی ہے کتھے جاندا بشارت صاحب؟ کون کہہ رہا ہے؟ اور تسی نہیں ہوتے کر سکتے, نہیں پہنچ سکتے. یہ گل سنو میری گل تو تاں مننی جے مینوں مننا تے جے مینوں تسی منو نہ میری گل مننی جاؤ تے من لو گے. او بولو تے صحیح آ. اللہ کرے تسی مینوں سمجھ جایا کرو یار. تقریر جے تسی میرے نال چلو اللہ جاندا میں تانوں انج دے تے موتی تہاڈی جھولی پاواں نا, پر تسی مینوں سمجھ دے سمجھ آئی گل دی. ذرا سمجھن دی کوشش کریا کرو, مہربانی فرمایا کرو. یہ تہاڈی شفقت ہے. جیڑی گل میں عرض کر رہا کہ اعلیٰ حضرت نے اگر تسی مینوں نہ منو میری گل نو کیویں منو, تے اگر گل نو منو مینوں نہ منو تے تاں وی گل نو کیویں منو. جیڑے ساڈے کولے لے کے آئے اہل بیت دی شان جنہاں نے سانو بیان کیتی, ہن قل لا اسالکم علیہ اجرا الا المودۃ فی القربى. اج دے مولوی نو ڈائریکٹ اللہ دس گیا. او بولو تے صحیح آ. اللہ نے دسیا نہیں. یہ تو مراد کون ہے؟ یہ سانو صحابہ دسیا. صحابہ نو اسی پیچھے چھڑ دئیے تے اہل بیت نو اگے کر لئیے تے منن دا مزہ تے نہیں. بولو تے صحیح آ. منن دا مزہ ادوں ہوئے گا جڑے بیان پہ کردے نے انہاں نال بھی پیار کیتا جائے تے جنہاں دا ذکر ہوندا پیا انہاں نال بھی پیار کیتا جائے. انج منن دا مزہ کہ جنہاں نے سانو بیان کیتا انہاں نو بھی منیے, انہاں دی بھی محبت اپنے دل وچ رکھیے. کہ جدوں انہاں بغض رکھیا نہیں ہر شے ساڈے اگے سیدھی کر دتی بھی بھائی اے تو مراد اے جے, اے تو مراد اے جے تے انہاں نو منو پیار کرو. ساڈے کو لوگ پوچھے سی آنے اس بندے دا ایمان ہی مکمل نہیں جنی دیر تک اہل بیت دے نال محبت نہیں.
اہل بیت دے نال محبت ہے تے ایمان مکمل ہے، اہل بیت نال محبت نہیں تے اسی انہوں ایماندار سمجھ دے نہیں۔ اعلیٰ حضرت نے کمال دے ترجمانی نہیں کی تھی، پوری تقریر دا مول نہیں مڑ گیا۔ پھر اتنے قرآن دی آیت پڑھا ہے، ہائے ہائے ہائے، اللہ کرے یار تیرے والا ذہن سارے نوں لب جا۔ یہ بھاویں ہن میرے نال رنج ہو جان بھی بشارت دی گل قاری صاحب نے کی کتے کان سامنے تے بشارت نے کوئی مٹھ چ نہ لائی ہوے شاید ویکھ نہیں دتی شاید کو نہیں نے مینوں جی ہاں محبت ہے جی ہائے ہائے اللہ حضرت نے کمال کر چھڈیا میرے ورگے لکھاں کروڑاں ارباں خرباں اللہ حضرت دا جتھے قدم لگا او جیڑی آپ دے قدم مبارک نال مٹی لگی او دے تو قربان جس ببر شیر نے اہل بیت دی شان دے وچ ایسے جملے لکھے اللہ حضرت نے فرمایا آب تطہیر سے جن کے پودے جمے مرج البحرین یلتقیان بینہما برزخ لا یبغیان تطہیر سے جن کے پودے جمے آب تطہیر سے تیری میری بھی پیدائش ہوئی ہے تیرے میرے گھر دے اندر بھی بچے پیدا ہوندے نے حضرات محترم کی شان امام الانبیاء دی بیٹی دا حسن پیدا ہوئے نے حسین پیدا ہوئے نے انہاں نو رکھیا آپ اللہ دی بارگاہ دے وچ جا کے اللہ اکبر 40 دن تک عورت نماز دے نیڑے نہیں جا سکتی لیکن فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت اہل البیت اہل البیت ویطہرکم تطہیرا سے جن کے پودے جمے اینج سمجھ آ گیا نا آسان کرتا جا حسین دی ولادت ہوئی ہے کوئی 40 دن دا پرہیز نہیں حسن دی ولادت ہوئی ہے کوئی 40 دن دا پرہیز نہیں اے تیریاں میریاں عورتاں واسطے پر ایتھے ویطہرکم تطہیرا آب تطہیر سے جن کے پودے جمے آب تطہیر سے جن کے پودے جمے اس ریاض نجابت پہ لاکھوں امام علی مقام دی ولادت با سعادت ہوئی میرے آقا علیہ السلام نے کان وچ اذان دیتی زبان دے نال گڑتی دیتی انج چوسیا شہزادے نے نانے دی زبان نو جویں کھجور چوسی دی تے کیا حسین پاک نے میرا وجدان آندا نانا اج تو اذان دیتی نا میرے کان دے وچ تیرا حسین کو اس اذان دی اودوں لاج رکھے گا جدو ہر پاسے بند ہو جان گیاں اج جے زبان نو چوسیا نا تے کربلا دے وچ سامنے موت بھی نظر تلواراں تے نیزے تے برچھیاں خون دیاں نہراں بھی نظر آن گیاں لیکن تیری زبان چوسن دا مول انج دا پاواں گا کہ سارا کنبہ تے لٹا دیاں گا لیکن زبان تو غلط گل دا اقرار نہیں کرے سارا کنبہ تے لٹا دیاں گا پر کربلا دے وچ تیری زبان چوسن دا مول تیرا پتر انج دا پا دے گا کہ قیامت تک ممبراں تے بیٹھ کے ساری دنیا قرآن پڑھے گی پر نانا تیرا نواسا نیزے دی نوک تے چڑھ کے قرآن پڑھے گا
سرکار منبر دے اوپر جلوہ کرنے شہزادہ تشریف لے کے آئے جس ویلے ڈگمگائے تے زمین دے اوپر تشریف لے کے آئے اسی تے بھی نہیں کہندے ساڈا تے ادب بھی اجازت نہیں دیندا کہ اسی کہیے ڈگے سرکار جس ویلے امام حسن امام حسین زمین دے اوپر تشریف لے کے آئے رسول اللہ نے منبر چھڈیا چھڈ کے جا کے چکیا چک کے گودی دے وچ بٹھایا حسین پاک نے کہا نانا ساڈا ایتھے گرنا تینوں برداشت نہیں ہویا پر کربلا وچ پھر اسی بھی تیرے دین نو ڈگن نہیں دین لگے اج تساں سانو اٹھا کے تے منبر وچ اپنی گودی دے وچ بٹھایا حسین اپنا سر دے دے گا لیکن تیرے دین نو آنچ نہیں آن دے گا حضرات محترم اللہ تبارک و تعالی میری تہاڈی حاضری قبول و منظور فرمائے اور اہل بیت و طہار دی پکی سچی محبت ساڈے دلاں دے وچ اللہ تبارک و تعالی بسائے اور انہاں دی محبت دے وچ زندگی موت عطا فرمائے انہاں دی پکی سچی غلامی نصیب فرمائے جو کچھ میں بیان کیتا اللہ تعالی مینوں تانوں عمل دی توفیق عطا فرمائے وما توفیق الا باللہ